سلطان الانبیاء نے فرمایا ان ذکر علی عبادہ، میرا علی ہے جندہ ذکر کرنا بھی عبادت ہے، جندہ ذکر کرنا بھی عبادت ہے، جندہ ذکر کرنا۔ سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے میرا ابا ابو بکر گلاں عمر نال کردا ہے لیکن چہرہ سے علی دا ویکھدا ہے۔ میں پوچھیا آپ دے ابے نو ابا وجہ کی ہے؟ مینوں کوئی گل سمجھ نہیں آئی۔ ابا اندے وچ اصل وجہ تے مین پوائنٹ دی وجہ کی ہے؟ تسی ویکھدے علی نو پئے ہو، گلاں عمر عثمان نال کردے ہو۔ اے اما عائشہ صدیقہ فرماندیاں نے کہ میرا ابا گلاں عمر نال کردا ہے، چہرہ علی دا ویکھدا ہے۔ میں ابے کولوں پوچھیا ابا اندے وچ مین پوائنٹ کی ہے؟ میرے ابے ابو بکر نے آکھیا بیٹی میں نبیاں دے سلطان دے کولوں سنیا ہے کہ علی دا چہرہ ویکھنا عبادت ہے، علی دا چہرہ ویکھنا۔ کہا نے پوچھیا ابا چہرہ تے تسی ویکھدے ہو، میں ویکھنا، سارے صحابہ ویکھدے نے، عبادت ہے، لیکن علی قوم علی دا چہرہ نہیں ویکھ سکدی، انہاں دے واسطے کی ہے؟ صدیق اکبر نے جیڑی حدیث بیان کی تھی دل دی تختی تے لکھ، جلال نے فرمایا ان ذکر علی عبادہ، علی دا جتھے جتھے ذکر ہوندا رہے گا، جیڑے جیڑے کن ذکر سوندے رہن گے، جیڑی جیڑی زبان ذکر کردی رہے گی، انہاں دا نیکیاں دا رجسٹر چلدا رہے گا۔ انہاں دی دشمنی سی ابو بکر دی عمر دی، انہاں نو ایک آخری پوائنٹ دی گل دسنا چاہنا، علی المرتضیٰ نو اللہ نے پتر دیتے 18، کنے دیتے 18۔ سیدہ فاطمہ زہرا وچوں ہوئے 2 پتر، پہلے دا نام رکھیا حضور نے حسن، دوسرے دا نام رکھیا حسین۔ اس تو بعد سیدہ دا جدوں وصال ہو گیا پھر علی المرتضیٰ نے کیتی شادی، اللہ نے دیتا پتر، اب علی المرتضیٰ نے اپنے پتر دا نام رکھیا ابو بکر۔ بولی کی نام رکھیا؟ ابو بکر۔ جنہاں نال دشمنی ہوے انہاں دے نام نہیں رکھے جاندے، انہاں دے نام نہیں رکھے جاندے۔ پھر اللہ نے علی نو پتر دیتا، علی نے اپنے پتر دا نام رکھیا عمر۔ کی نام رکھیا؟ عمر۔ پھر علی نو اللہ نے پتر دیتا، نام رکھیا عثمان۔ علی کو پوچھیا علی اللہ نے پتر دیتے نے تینوں نام اپنے بیلیاں دے کیوں پہ رکھنا ہے؟ جیڑا علی المرتضیٰ نے پوائنٹ دی گل دیتی دسی اپنی دل دی تختی تے رکھ، علی نال محبت کر، علی کل ایمان ہے، علی تو بغیر گزارا نہیں، لیکن علی دی محبت دے وچ کسے صحابی نو برا نہ کہہ، کسے صحابی تے تان نہ کر۔ اگر علی دی محبت دے وچ کسے صحابی نو کم سمجھے گا، قسم رب کعبہ دی تو ایمان والا نہیں ہو سکدا، تو ایمان والا نہیں ہو سکتا۔ علی نے فرمایا پتر میرے نے آن والی قوم نو دسنا چاہنا کئی بے غیرت مولوی ہون دے، انہوں نے پچن دے نہیں، انہوں نے دسنا چاہاں گا پتر علی دا ہے، نہ ابو بکر دا رکھنا چاہتا ہے قوم، نہ میرے بالاں دی لوے دی یاد مینوں اپنے یاراں دی آوے۔ ایسی محبت، ایسی پیار۔